الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله مولانا العظيم. احباب مکرم، سامعین محترم،
آج مورخہ 11 ربیع الثانی سن 1442 ہجری 27 نومبر سن 2020 عیسوی سید الایام یعنی دناں وچوں ساریاں دناں دا سردار جمعے دے دن دے حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے ساریاں امتاں وچوں ود کے اے احسان فرمایا تو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت تے احسان فرمایا، جس طرح کہ حدیث مصطفیٰ بھی ہے۔ آپ نے فرمایا کہ اسی آئے تے سب تو آخر تے ہاں، لیکن قیامت والے دن جو اللہ دے ہاں سب تو پہلے لوگ نے اسی اونا وچ ہوواں گے۔ پھر سونے پیغمبر نے دلیل پیش کی تھی کہ اللہ ذوالجلال والاکرام نے یہودیاں نو بطور عبادت یا بطور تہوار کہہ لو ہفتے دا دن عطا فرمایا، عیسائیاں نو اللہ ذوالجلال والاکرام نے اتوار دا دن دتا، اور اللہ نے سانو جمعۃ المبارک دا عظیم دن عطا فرمایا۔ اس لحاظ نال یہودی اور عیسائی ساڈے تو پیچھے نے، ترتیب بھی ویکھ لو، ہفتہ بھی بعد چاہتا ہے، اتوار اس تو بھی بعد چاہتا ہے، تو جمعہ دوواں تو پہلا ہوندا ہے۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جمعہ دا دن وہ دن ہے کہ خلق فیہ آدم، کہ اللہ تعالیٰ نے جمعے والے دن حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا۔ اور پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأُدْخِلَ الْجَنَّةَ، اسے دن ہی یعنی جمعے والے دن آدم علیہ السلام نو جنت دے اندر داخل کیتا گیا، اور جنت وچوں نکال کے زمین تے بھیجیا گیا آدم علیہ السلام نو، تے جمعے والے دن بھیجیا گیا، اور آدم علیہ السلام دی توبہ قبول فرمائی گئی تو جمعے والے دن فرمائی گئی، اور آپ نے فرمایا قیامت والا دن یعنی قیامت بھی اگر قائم ہوئے گی تو جمعے والے دن ہوئے گی۔ ابتدا دے اندر ایک غلط فہمی میں دور کردہ جاواں کہ نبی صلی اللہ علیہ وسلم نے جمعے والے دن دی نشاندہی فرمائی ہے، قیامت دے دن دی 10 محرم دے بارے پیغمبر سونے نے کوئی نہیں آکھیا۔ کمزور اور صحت دے اعتبار نال بڑیاں ناتواں قسم دیاں روایات پیش کیتیاں جاندیاں نے کہ جنہ دے بارے آکھیا جاندہ ہے کہ 10 محرم نو قیامت آئے گی۔ 10 محرم والی کوئی مستند روایت نہیں، جمعے والے دن دے بارے سونے نبی نے ضرور فرمایا کہ قیامت جمعے والے دن آئے گی۔
پھر اساں گلاں بنا لیاں، لو جی فلانے ویلے قیامت آئے گی جی، زور تے اثر دا درمیانی ٹائم ہوئے گا جی۔ بلکہ ایک جگہ تو تے میں حیران کون گل سنی، وہ کہن والا مینوں کہندا جی قیامت دن دے 10 بجے آوے گی جی۔ میں کہا بھئی پھر تے دا مطلب ہے کہ کڑیاں لان دا ثبوت بھی حدیث چو مل گیا، جدو 10 بج گئے۔ اللہ اکبر۔ بہرحال کوئی ٹائم یا کوئی تاریخ نہ اسلامی مہینے دی، نہ انگریزی مہینے دی، نہ دیسی مہینے دی اللہ نے تعین نہیں فرمائی، جمعے دا دن ضرور آکھیا ہے۔ اور پھر نبی اکرم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمایا کہ دریا، پہاڑ، سمندر، ہواواں، فضاواں سوائے جنہ اور انسانہ دے ہر مخلوق اس جمعے دے دن تو ڈر دی رہندی ہے کہ کتے آج قیامت دا دن نہ ہوئے۔ انسان تے خیر نال بڑا بہادر ہے نا ماشاءاللہ، ڈرن تے آوے تے دربار تے لمکیاں ہوئیاں لیراں تو ڈر جائے، ڈرن تے آوے تے کچی جگہ تو ڈر جائے، ڈرن تے آوے تے چنڈیاں تے چنڈیاں کولو ڈر جائے، تے نہ ڈرن تے آوے تے خالق کائنات کولو بھی نہ ڈرے۔ ایک ہی آندے نے اوے ایس واراں سینمے تے فلانی فلم لگنی ہے تے کدن ویکھن چلیے، تے نال دا آندا ہے جمعے والے دن جاواں گے۔ فلم ویکھن کدن جانا ہے؟ جمعے والے دن۔ مسلمانی ساڑی بڑی پکی ہے۔ تو اللہ نے فرمایا کہ انساناں تے جناں تو علاوہ باقی ہر مخلوق جدو جمعے دا دن آندا ہے تے ڈر دے رہندے نے کہ کتے آج قیامت دا دن نہ ہوئے۔ اللہ سانوں بھی اینا شعور پیدا فرما دے وے۔ اور پھر ایک اور حدیث نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعے دا دن مسلمانہ واسطے عید دا دن ہے۔ ایک اور حدیث ایمان تازہ ہو جائے میرا بھی تے تہاڈا بھی، آپ نے فرمایا جمعے دا دن عید الفطر تے عید الاضحیٰ دے دن نالوں افضل دن ہے۔ کیوں بھائی پھر سانو اس دن دی قدر تاں نہیں کہ 8 دن بعد جو آندا ہے تے او آندے نے جڑی شے نہ ہوئے یا جڑی کھس جائے او دی قدر ہوندی ہے۔ سانو 8 دن بعد جمعہ نصیب ہو جاندہ ہے، اسی یہ دی قدر ہی نہیں کردے، جمعہ پڑھن واسطے ٹائم نال آندے ہی نہیں۔ جی چھٹی دا دینے پہلا تے نیند پوری کریے، ویکھاں گے ٹائم نال جاگ آ گئی تے آ گئی، نہیں تے نیند تے پھر ہے ہی ہے نا۔ تو قرآن کریم دی جو آیت میں تواڈے سامنے بلکہ 3 آیتاں پڑھیاں نے، یہ بھی اس دن دی عظمت دا ایک مظاہرہ ہے کہ اللہ نے اس سورت دا نا ہی جمعے دے دن تے سورت الجمعہ رکھ دیتا ہے۔ 28 پارہ سورہ جمعہ دی آیت نمبر 9، 10 اور 11 میں تواڈے سامنے پڑھیاں نے۔ سورت دا دوسرا رکوع اور سورت دا آخری رکوع اینا آیتاں تو ہی شروع ہوندا ہے اور اینا آیتاں تو ہی سورت دا اختتام ہو جاندہ ہے۔ فرمایا یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ
فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اے ایمان والےو، جدوں جمعے والے دن تانوں نماز واسطے بلایا جائے، جمعے دی نماز واسطے تانوں پکاریا جائے، کی مطلب اذان دیتی جائے؟ اے اذان دین والا کوئی اپنی مرضی نال تے اذان نہیں دیندا، اذان دین والا اے تے نہیں کہندا اوے میں مسیح تے کلا واں، آ جاؤ سارے مینوں ڈر پیا لگدا اے۔ اذان دین والا کوئی اپنی لوڑ واسطے تے تانوں نہیں بلاندا، کی کہندا اللہ اکبر اللہ اکبر تے اللہ دیاں وڈیائیاں، اکبر اللہ اکبر تے جگ وچ تماں پائیاں، اشہد اللہ الہ دے مانے اور معبود نہ کوئی، اشہد ان محمد مانے برحق رسول الہی، حی علی الصلاۃ دے مانے وہ طرف نمازاں آؤ، اللہ ہون دی توفیق عطا فرمائے۔ حی علی الصلاۃ دے مانے وہ طرف نمازاں آؤ، حی علی الفلاح دے مانے تے پڑھو خلاصی پاؤ، تے جے اذان فجر دی ہوئے تے الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تھی چنگی، اجے بھی غافلہ ستا رویں پھر قسمت تیری مندی، اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ توحید تے بانگ مکائی، اللہ اکبر۔ کیوں ہی اذان دا ترجمہ یاد ہو گیا جے نا، اللہ اکبر۔ تو اے مؤذن جیڑا ہے اللہ دا حکم دیندا ہے، تے جیڑا اس حکم تے آوندا ہے وہ مؤذن دے آکھے نہیں آوندا، وہ اللہ دے آکھے مسیح تے آوندا ہے۔ اللہ آن دی توفیق عطا فرمائے۔ تو کی فرمایا جدو اذان آکھی جائے فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ، اللہ دے ذکر وال جلدی کر لو، وَذَرُوا الْبَيْعَ خرید و فروخت چھڑ دیو، معاملات ختم کر دیو، تجارتاں چھڑ دیو، دکاناں بند کر دیو، اللہ اکبر کبیرہ۔ کمائی تیری ضرورت زندگی ہے تے جمعہ تیرا مقصد زندگی ہے، کمائی کرنا ضرورت زندگی، کمائی کرنا مقصد زندگی نہیں۔ تے ایسا نہ ہوئے کہ تے ضرورت نو مقدم رکھیں تے مقصد نو پلا دیویں، ایسا نہ ہوئے کہ الف آیا سے لال خریدنے نو، اوے الف آیا سے لال خریدنے نو، تے ونج کولیاں دے کانوں پا بیٹھوں، تینوں حکم کستوری خریدنے
تے ढेर हिंग जवैन दे ला बैठो ओए उस शानू की जवाब दे से जिदी रकम नू खाक रला बैठो रहीम बख्श सौदागरी करन आयो ते चोर मुफ्त दा एवें सदा बैठो अल्लाह मकसद समझण दी तौफीक अता फरमाए। तो की फरमाया वाज़ारुल बई तिजारतां छड्ड दिओ लैन देन तो जदों अल्लाह ने आख्या छड्ड दिओ तो फिर छड्ड दिओ जे मैं आख्या तो बेशक ना छड्डो जे किसी आलम ने अपने हुक्म के तहत किया है किसी मौलवी ने कहा तो बेशक ना छड्डो तो जे रब ने आख्या तो फिर छड्ड दिओ। अल्लाह घाटा पैण दा खतरा है अल्लाह गाहक हो के टुर जाणगे मेरी कमाई नहीं होवेगी मेरी दिहाड़ी मरेगी। अल्लाह फरमांदा ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। अल्लाह फरमांदा नहीं ओ नहीं घाटे वाली गल नहीं जे तुहानू पता होवे ते गल होई चंगी है। अल्लाह अकबर कबीरा अल्लाह हुण आ गया नमाज पढ़ लईए अल्लाह जुमा दा हो गया हुण साडे वास्ते की हुक्म है। अल्लाह फरमांदा वाइज़ा कुज़ियतिस सलातो फंतशिरू फिल अर्ज़ि वब्तगू मिन फ़ज़लिल्लाह वज़्कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। अल्लाह कहता लो फिर मैं हुण तुहानू एक तमगा देन लगा एक सर्टिफिकेट अता करन लगा तुहाडे वल तुहानू अपने वल्लों मैं एक सनद देन लगा तुहाडे मैं अपनी खुशी दा इजहार करन लगा। अल्लाह फरमांदा है फ़ाइज़ा कुज़ियतिस सलातो जदों तुसी जुमे दी नमाज अदा कर लईए फंतशिरू फिल अर्ज़े ज़मीन विच खिलर जाओ बिखर जाओ। अल्लाहु अकबर कबीरा वब्तगू मिन फ़ज़लिल्लाह। अल्लाह फरमांदा है नमाज जुमा अदा करन तो बाद तुसी रेड़ी लाओगे नमाज जुमा अदा करन दे बाद कारखाने जाओगे नमाज जुमा दे बाद तुसी दुकान ते जाओगे नमाज जुमा दे बाद तुसी फैक्ट्री जाओगे नमाज जुमा दे बाद तुसी बाजार जाओगे। अल्लाह फरमांदे ने जुमे दी नमाज पढ़न तो बाद जेरा तुसी कारोबार करोगे तुसी इनू कारोबार आखोगे ते मैं इनू अपना फजल आखांगा। वब्तगू मिन फ़ज़लिल्लाह अल्लाह दा फजल तलाश करो पर एक गल याद रखिया जे वज़्कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। एक गल याद रखिया जे सब कुछ देण वाले रब नू ना भुलिया जे कामयाबी चाहते हो तो अल्लाह का जिक्र जरूर करते रहा जे। अल्लाह अकबर अजे जुमा नवा नवा फर्ज होया सी तो एक मुसलमान ने कोई जिनस खरीद के ना जिदी मदीने दे अंदर बड़ी ज़रूरत सी गंदम समझ लो जौ समझ लो खजूर समझ लो कोई भी जिनस जिदी मदीने दे अंदर बड़ी ज़रूरत सी उस मुसलमान ने वो जौ खरीद के ते मदीने आके ऐलान कर दिता जुमा हो रहा सी। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खुतबा जुमा इरशाद फरमा रहे सन
تے جمعے دے دوران ہی انہیں اعلان کر دیتا بھائی میں فلانی ایٹم فلانی جنس فلانا اناج لے کے آیا جے کسی نو ضرورت ہے تے آ کے خرید لوے۔ تفسیراں والیاں نے لکھیا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے جمعہ پڑھن والے سارے دے سارے اس چیز نو خریدن واسطے نس گئے، مرد اور عورتاں ملا کے صرف 12 جنے رہ گئے۔ کنے جنے؟ اجے جمعے دی اہمیت دا اندازہ نہیں سی نا، نواں فرض سی، چلے گئے سارے اس چیز نو خریدن دی خاطر۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دی آیت نازل فرمائی، فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ وَاللَّهُ خَيْرُ الرَّازِقِينَ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر اعلان فرما دیو، اللہ اکبر، وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا، اے میرے پیغمبر سونے آئے جدو تجارتاں ہندیاں ویندے نے یا کھیل تماشا ہندا ویندے نے، انفضوا الیہا، اے جمعہ چھڑ کے نس جاندے نے، وَتَرَكُوكَ قائما، اے میرے پیغمبر آپ جمعہ چھڑ کے ٹر جاندے نے تے تینوں کھلوتے آئی چھڑ جاندے نے۔ قرآن دا ایک ایک حرف جڑا ہے نا، ایک ایک لفظ او دے وچ بڑی جامعیت ہے اور بڑی معنویت ہے، بڑے بڑے معانی نے اور بڑے بڑے مسائل اخذ ہو سکتے نے ایک ایک آیت بلکہ ایک ایک لفظ دے وچوں۔ اتھوں بھی ایک مسئلہ نکلیا، اللہ فرماندے نے آپ دوڑ جاندے نے تے تینوں کھلوتیاں چھڑ جاندے نے، تینوں معلوم ہوندہ ہے نبی سونے جمعہ دا خطبہ کھلو کے دیندے سن جی۔ تَرَكُوكَ قَائِمًا، اے میرے پیغمبر تو انہوں کھلوتیاں چھڑ جاندے نے۔ اللہ ساڑھے وائزین جنہاں نو مجبوری کوئی نہیں، جنہاں نو عذر کوئی نہیں، اللہ انہاں نو کھلو کے جمعہ پڑھان دی توفیق عطا فرمائے۔ ایک صحابی نے ویکھیا سی نا ایک تابی نو، صحابی نبی دا شاگرد ہوندا ہے اور تابی صحابی دا شاگرد ہوندا ہے۔ ایک صحابی نے ویکھیا سی ایک تابی نو بہ کے جمعہ پڑھان دیاں تے جمعے دے دوران ہی انہیں پتہ کیا کیا سی، انظروا ھذا الخبیث، ایس خبیث حال ذرا ویکھو، سونے پیغمبر دی سنت کھلو کے جمعہ پڑھانا ہے، بہ کے پڑھان دیا ہے، انظروا الی ھذا الخبیث، ایس خبیث حال ذرا ویکھو۔ تو اگر مجبوری کوئی نہیں تے جمعہ دا خطبہ کھلو کے، بولو جمعہ دا خطبہ کھلو کے، اللہ اکبر۔ تے جے اونا بیچاریاں مجبور علماء دی نقل لانی ہے، جڑے مجبور نے، کسے دی لت نو مسئلہ ہے، کسے دے لک نو مسئلہ ہے، کہ حضرت یزدانی صاحب دے پورے جسم تے خنجران دے وار دی وجہ تو اپریشن زدہ سی پورا جسم، اور اونا کو کھڑا نہیں سی ہویا جاندہ، تے میں کہینا جے نقل اونا دی لانی ہے تے پھر اپنے آپ نو آپ خنجر مار لو جی۔ بھائی اونا دی نقل تسی لاؤ، قرآن پڑھو اونا دی طرز دے، شیر سناؤ اونا دی طرز دے، گاج پاؤ للکار پاؤ اونا ورگی، پر کم از کم سنت نو تے سنت رہن دیو۔ اور اونا دیاں تقریراں تسی سن کے دیکھو، 1984 اگست چونا تے حملہ ہویا ہے، 14 اگست 1984 وچ، 1984 تو پہلے اونا دیاں جلسیاں دیاں تقریراں بھی کھلو کے ہی ہوندیاں سن جی، جمعہ رہ گیا نا، جلسیاں دیاں تقریراں بھی کھڑے ہو کے ہوندیاں سن۔ تو میرے بھائی میں درخواست بڑی محبت نال کراں گا کہ اللہ دے قرآن دی اس نس دلیل نس قطعی دے مطابق جمعہ کھڑے ہو کے پڑھایا کرو۔ فرمایا انفضوا الیہا وترکوک قائما
قل ما عنداللہ خیر من اللہو و من التجارہ، اے میرے پیغمبر اعلان کر دیو تواڈے کھیل تماشے نالوں تے تواڈی تجارت نالوں جو کچھ اللہ دے کولے وہ بہتا بہتر ہے، واللہ خیر الرازقین، اللہ بہتر رزق دین والا ہے۔ کون رزق دیندا ہے؟ بولو کون دیندا ہے؟ کاروبار دین والا کون ہے؟ روٹی دین والا کون ہے؟ پانی پلان والا کون ہے؟ مٹھے پہ گئے ہو، پانی کوئی ہور دیندا ہے؟ بولو پانی پلان والا کون ہے؟ اولاداں دین والا کون ہے؟ عزتاں دین والا کون ہے؟ ذلیل و رسوا کرن والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ، واللہ خیر الرازقین۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر جمعے دے آداب بھی بیان فرمائے۔ آپ نے فرمایا جیڑا بندہ جمعہ پڑھن واسطے آنا چاہتا ہے سب تو پہلا تے وہ غسل کر کے آئے، اور غسل کرنا واجب نہیں۔ حدیث سے چاہتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نو کسے تابعی نے پوچھا کہ جناب اے جمعے دے غسل دے بارے تہاڈا کی خیال ہے، اے واجب ہے؟ حضرت ابن عباس فرماندے نے نہیں اے واجب نہیں، بلکہ غسل کرنا انج شروع ہویا سی کہ مدینہ منورہ دے اندر جدو مسلمان نوے نوے آئے جمعہ فرض ہویا، مسجد چھوٹی جئی سی تے صحابہ جڑے مسلمان سن وہ اون دا لباس پہنیا کردے سن۔ کیڑا لباس؟ اون دا پشم دا لباس پایا کردے سن، اور اس لباس دی وجہ تو چونکہ مسجد بھی چھوٹی سی تنگ تنگ ہو کے بیٹھیا کردے سن تے اونا کولو پسینے دی سمیل آوندی سی، اور اے بدبو پسینے دی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی محسوس فرمائی۔ پھر آپ نے حکم دیتا کہ غسل کر کے آیا کرو، اللہ اکبر کبیرہ۔ اودو لیکن جدو مسجد نبوی وسیع ہو گئی اور صحابہ کرام نے ذرا مالی طور تے بھی فراخی آ گئی، فراوانی آ گئی، کچھ اللہ نے مال دے دیتا، پھر انہوں نے لباس بھی اچھا پہننا شروع کر دیتا، پھر وہ پسینے دی بدبو ختم ہو گئی، پھر وہ غسل دی فرضیت ختم ہو گئی۔ یعنی اگر کوئی بندہ کسی مجبوری دی وجہ تو غسل نہیں بھی کر کے آندا تے پھر بھی او دیتے فتوہ نہیں لگ سکتا کہ انہیں برا کام کیتا ہے، واجب نہیں۔ اگر کر لوے تو بڑی بہتر بات ہے، اگر کسی مجبوری دی وجہ تو نہیں بھی کر سکیا تے حرج والی گل کوئی نہیں۔ اللہ اکبر۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جے تسی غسل کر لے آئے پھر جے تو انو میسر ہے تے چنگی جی خوشبو بھی لا لو، جے تو انو آسانی ہے تے خوشبو لا کے آیا کرو۔ پھر میرے سونے نبی نے فرمایا اوے لوگو جے تو اڈے کار دے اندر آسانی ہے تے جمعے والے دن تیل بھی لایا کرو، داڑھی تے سر تے تیل بھی لایا کرو۔ معلوم ہوندہ ہے لش پش ہون دی اجازت اسلام بھی دیندہ ہے جی، اور تیل لایا بندہ لش پش نہیں ہوندہ تے اور کی ہوندہ ہے؟ اللہ اکبر کبیرہ، چمک دینے نا وال۔ تو فرمایا تیل بھی لا کے آیا کرو،
پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم نے ایک اور حدیث دے اندر ارشاد فرمایا. آپ فرماندے نے جیڑا بندہ غسل کردا ہے پھر پر خوشبو لگاندا ہے پھر تیل لگاندا ہے پھر سونا لباس پہندا ہے پھر میرے سونے پیغمبر نے فرمایا مسجد دے اندر آ جاندا ہے پھر فرمایا خطبہ جمعہ بھی سندا ہے نماز جمعہ بھی ادا کردا ہے. میرے سونے نبی نے فرمایا اے جمعہ پڑھن والا بندہ ایک جمعے تو لے کے اگلے جمعے تک تے 3 دناں دے اضافی اللہ دے صغیرہ گناہ سارے ہی معاف کر دیندا ہے. اللہ اکبر. ایک جمعہ پڑھیا تے 11 دناں دے گناہ معاف ہو گئے. جمعہ 8 تے 3 دن اتے 8 تے 3 اللہ اکبر. 11 دنوں دے گناہ ایک جمعہ پڑھیا معاف ہو گئے. کیوں بھی سودا مہنگا ہے کہ سستا ہے؟ سستا ہے نا. اللہ اکبر کبیرہ. تے پھر آیا کرو ٹائم نال آیا کرو اللہ توفیق عطا میں تے ایک اور حدیث پڑھی میں رات میں جدو تیاری کر رہا سا میری سماعت چوں ایک اور حدیث گزری اللہ دی قسم ایمان تازہ ہو گیا. میرے پیارے پیغمبر جناب محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اے آداب جمعے دے یعنی جڑے میں دسے نے غسل کردا ہے خوشبو لگاندا ہے تیل لگاندا ہے اچھا لباس پہن کے پھر پیدل مسجد نو آندا ہے. کی آندا ہے؟ پیدل. سپیشل باقاعدہ الفاظ نے حدیث دے کہ پیدل آندا ہے سوار ہو کے نہیں آندا پیدل چل کے آندا ہے اور پھر آ کے آداب جمعہ نو ملحوظ خاطر رکھ کے خطبہ سندا ہے. میرے سونے نبی نے فرمایا اے جمعہ اللہ اے دے واسطے 1 سال دے روزیاں دا ثواب عطا فرما دے دے. کیوں بھائی پھر ہویا نا سید الایام سارے دنوں دا سردار دن جمعۃ المبارک. اللہ اکبر کبیرہ. پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ جمعے واسطے آندا ہے آپ نے فرمایا اس بندے نو چاہیدا ہے کہ خاموشی نال خطبہ سنے پہلا تے مسجد دے اندر آوے. آپ نے فرمایا جے خطبہ شروع نہیں ہویا تے جو دے مقدر چ لکھے آئے وہ پڑھ کے تے بیٹھ جائے. یعنی پاک پیغمبر نے جمعے تو پہلے خطبے تو پہلے کو رکعتاں دا تعین نہیں فرمایا. سنت نماز کوئی نہیں جمعے تو پہلے نفل نماز ہے او دل کردا ہے تے بھاویں تسی تحیت المسجد دے 2 نفل پڑھ کے بہ جاؤ تے جے دل کردا ہے تے 2-4 ہور پڑھ لو. فرمایا جو دے مقدر چ لکھیا ہے وہ پڑھ کے تے بہ جائے. پھر میرے پیغمبر نے فرمایا ہے خاموشی نال خطبہ سندا ہے بولدا کوئی نہیں. آپ بولنا تے دور رہ گیا. فرمایا اگر کوئی بھی بولدا ہووے اونوں اے بھی نہیں کہندا اوے چپ کر جا. کوئی بھی بولدا ہووے انہوں اے بھی نہ آکھے وہ چپ کر جا. میرے پیغمبر سونے نے فرمایا ہے او بندہ پھر آداب جمعہ نو ملحوظ خاطر رکھ کے جمعہ پڑھدا ہے کوئی نازیبا حرکت نہیں کردا. آپ نے فرمایا ایتھوں تک کہ صف دا تنکا بھی نہیں توڑدا صف نال کھیلدا نہیں پوری توجہ جمعے دے اندر رکھدا ہے. میرے پیغمبر سونے نے فرمایا اللہ ذوالجلال والاکرام اس جمعے نو دے واسطے جنت دے داخلے دا سبب بنا دیں گے. اللہ توفیق عطا فرمائے. اچھا بھئی ہون ایک گل میں کرن لگا بڑی حساس ہے ذرا اپنی طبیعتاں نو سیٹ کر لو او گل سنن واسطے تے تواڈے نالوں بہتی طبیعت مینوں سیٹ کرنی چاہیے اپنی کیونکہ میں اپنے مطلب دی گل کرن لگا. جدو جمعے دے وچ کسے نو ایک کہنا جائز نہیں کہ چپ کر جا
जदों जुमे दे विच सफ दा तिनका तोड़ना जायज़ नहीं ते जुमे दे खुतबे दे दौरान हाफिज मुबीन नूं पैसे फड़ाने भी जायज़ क्यों भाई? जुमे दे खुतबे दे दौरान ते बाद विच ना देना नजायज़ है। अल्लाहु अकबर कबीरा। जुमे दे खुतबे दे दौरान अगर कोई आलम दीन कोई खतीब कुरान दी आयत सोहनी पढ़दा है ते असी ओ ना हो के कहानी नज़र करके ते पिछले अपने बंदे नूं कहने आओ किड्डी सोहनी तरज लाई सू, किड्डी सुर नाल आयत पढ़ी सू, ओ शेर किड्डा सोहना पढ़िया सू। ये तबसरे बचा के रख लिया करो जुमे तो बाद वास्ते। अल्लाहु अकबर कबीरा। तो ये जुमे दे आदाब ने। फिर मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि जुमे दे फर्ज ने 2 रकातां ने। आप जुमे दे फर्जां दे अंदर सहाबाए कराम कहिंदे ने कदी अल्लाह दे पैगंबर सोने पहली रकत दे अंदर सूरत आला दी तिलावत फरमांदे, दूसरी रकत दे अंदर सूरह गाशिया दी तिलावत फरमांदे, और कदी कदी मेरे नबी सोने जुमे दी पहली रकत दे अंदर सूरह जुमा दी तिलावत ते दूसरी रकत दे अंदर सूरह मुनाफिकून दी तिलावत कर दे। कदी सूरत आला ते गाशिया ते कदी सूरह जुमा ते सूरत मुनाफिकून। ये सूरतां मेरे पाक पैगंबर खुतबा जुमा दे अंदर तिलावत फरमाया कर दे। अल्लाहु अकबर कबीरा। और फिर जिथों तक जुमे तो बाद की बात है मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा अपना जेड़ा फेल है, फेली हदीस मेरे पैगंबर दी। हदीस दियां 3 किस्मां याद करा दें, करोगे? ये उंज तुहानू समझ लो कि मैं जुर्माने के तौर पर याद करान लगा, क्योंकि मैं जो कीतियां ने हुण तुहानू भी करनियां पैणियां ने। हदीस दियां 3 किस्मां मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस दी। पहली किस्म फेली हदीस, दूसरी किस्म कौली हदीस, तीसरी किस्म तकरीरी हदीस। हुण वजाहत सुन लो। फेली हदीस होवे जेड़ा काम मेरे पैगंबर ने आप कीता होवे ओनू की कहीदा है? फेली हदीस। ते जेड़ा हुक्म मेरे पैगंबर ने दिता होवे ओनू आखीदा कौली हदीस। ते ऐसा काम जेड़ा मेरे पाक पैगंबर दे सामने सहाबा ने कीता होवे और मेरे पैगंबर सोने ने उस काम नू सुन के वेख के उस तो रोकिया ना होवे, खामोशी इख्तियार कीती होवे, ऐसी हदीस नू आखीदा तकरीरी हदीस। अल्लाहु अकबर। तो ये फेली हदीस मैं सोने पैगंबर दी पेश करन लगा। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जुमे दी नमाज पढ़ा के घर तशरीफ ले जांदे ते जाके 2 सुन्नतां अदा फरमाया कर दे। ये है मेरे पैगंबर दा फेल। हुण मेरे पैगंबर दी आ गई कौली हदीस। मेरे मुस्तफा दा हुक्म उम्मत नो आपने की फरमाया है? मेरे पैगंबर सोने ने फरमाया है मस्जिद दे अंदर तुसां अगर जुमे दी नमाज पढ़ के सुन्नतां पढ़नियां होण, आपने फरमाया कदी कदी मस्जिद दे अंदर 2 सुन्नतां 4 सुन्नतां पढ़ लिया करो ते कदी कदी 2 मस्जिद च पढ़ लिया करो ते 2 घर जाके भी पढ़ लिया करो। ये उम्मत नू हुक्म दिता है मेरे मुस्तफा ने। फिर मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है इस जुमे दे दिन दे अंदर एक ऐसी घड़ी आउंदी है कि अल्लाह उस घड़ी दे अंदर दुआ करन वाले दी दुआ नू रद्द करदा ही नहीं। सुभान। एक घड़ी ऐसी आउंदी है और मेरे पैगंबर सोने ने बिल्कुल फरमाया थोड़ी जी बहुत मुख्तसर है वो घड़ी, छोटी जी घड़ी है
اللہ اکبر. تے ہے بڑی مختصر. حدیثاں اے وچ دو قسم دیاں نے تے اقوال اماماں دے بڑے نے. فتح الباری دے اندر صحیح البخاری دی شرح لکھی حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ نے. اس شرح دا نام رکھا فتح الباری. اس فتح الباری دے اندر امام حافظ ابن حجر رحمۃ اللہ علیہ نے 40 اقوال نقل فرمائے نے. کنے؟ 40. یعنی کہ اینا اختلاف ہے اس کڑی دے اندر علماء کرام دا. حدیثاں سن لو. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک تے جدو امام آ کے ممبر تے بہندا ہے تے اذان شروع ہو جاندی ہے. ادو اذان تو لے کے تے خطبہ شروع ہون تک وہ کڑی آندی ہے. اور چھوٹی جی وہ کڑی ہے کہ بندہ جڑی دعا کرے اللہ اس دعا نو رد نہیں فرماندا. اور دوسرے نمبر تے حدیث ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عصر تو بعد آخری دن دیاں آخری کڑیاں. اسلامی جڑا ٹائم ٹیبل ہے وہ اے وے کہ مغرب دی نماز تو بعد دن بدل جاندہ ہے. مغرب دی نماز تو بعد دن بدل جاندہ ہے. تو فرمایا اس جمعے دے دن دی آخری کڑیاں دے وچوں کڑی عصر دی نماز دے بعد آندی ہے. اور اس وقت اس کڑی نو آپ تلاش کرن دی کوشش کریا کرو. امام ابن حجر رحمت اللہ علیہ نے اس حدیث دوواں حدیثاں نو تطبیق دیتا. یعنی حدیثاں دوویں صحیح نے لیکن معنی دے اعتبار نال آپس سے ٹکرا رہیاں نے. ایک حدیث ہے کہ اذان تو بعد اذان تو لے کے خطبے تک وہ کڑی ہے. دوسری حدیث ہے عصر تو بعد ہے. امام صاحب نے انج کر کے فرمایا ہے کہ اللہ نے اس کڑی نو لیلۃ القدر وانگو مخفی رکھیا ہے. آپ تلاش کرو تے سارا دن دعاواں وچ گزار دیو. جی مسئلہ حل ہو گیا ہے نا. پھر دعا کرو اللہ محدثین تے اپنیاں بے شمار رحمتہ نازل فرمائے. انہاں نے تے بڑے بڑے پیچیدہ مسئلے حل کر کے وکھائے نے. تو فرمایا ہے سارا دن جمعہ دا دعاواں دے اندر گزار دیو. ہو سکتا ہے کوئی کڑی قبولیت دی ہوئے اللہ تہاڈی دعا نو قبول فرما لوے. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جمعے والے دن سورت کہف دی تلاوت کریا کرو. کی کریا کرو؟ کہف. اے دو تین سورتاں ایسیاں نے کہ جنہ دے نام ملدے جلدے نے. ذرا ذہن نشین کر لیا جے. ایک 26ویں پارے وچ سورت آندی ہے او دا نام ہے کاف. سورت کاف. ایک 26ویں پارے دی سب تو پہلی سورت ہے او دا نام ہے احقاف. اور اے جڑی سورت جی میں گل کر رہا جمعے والے دن جی تلاوت کرنی ہے اے سورت کہف. الکہف. تو 15ویں پارے تو شروع ہوندی ہے تے 16ویں تے ختم ہوندی ہے. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے اوے لوگو جمعے والے دن سورت الکہف دی تلاوت کرن والا آپ نے فرمایا جنہ اس بندے تو لے کے بیت اللہ دور ہے قیامت والے دن اس بندے دے سامنے اتنا زیادہ نور ہوئے گا. سبحان اللہ. یعنی اے میں کھڑا نا جنہ اگر میں سورت کاف دی تلاوت کیتی ہے اگر کیتی ہے تے اینا جنہ ایتھے میں کھڑا تے جنہ میرے تو بیت اللہ دور ہے. کیوں وہ کنہ کو دور ہے؟ اللہ اکبر. ہن کوئی موبائل تے وکھا کے نہ آکھے آ بیت اللہ. حقیقت دے اندر جنہ کو بیت اللہ دور ہے فرمایا اینا بیت اللہ دی مسافت جنہ نور اس بندے دے آمنے سامنے قیامت والے دن ہوئے گا. اللہ سانو اس عمل دی اس کام دی توفیق عطا فرمائے. پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے
जुमे वाले दिन ज़्यादा तो ज़्यादा मेरे ते दरूद पढ़िया करो। बड़ी प्यारी हदीस मैं तुहानू सुनान लगा, ईमान ताज़ा हो जाए। मेरे सोने नबी ने फरमाया जुमे वाले दिन मेरे ते ज़्यादा तो ज़्यादा दरूद पढ़िया करो। आम दिना दे अंदर पढ़िया होया जेड़ा दरूद है अल्लाह दी मर्जी है अल्लाह मेरे तक पहुँचा देवे, या उस दरूद दे बदले अल्लाह जन्नत च मेरे दर्जे बुलंद फरमा देवे। पर जेड़ा तुसी जुमे वाले दिन मेरे ते दरूद पढ़ोगे, अल्लाह दे नबी सोने ने फरमाया अल्लाह दे फरिश्ते वो दरूद तुहाडा मेरे सामने पेश करनगे। वो दरूद जुमे वाले दिन का पढ़िया जड़ा है ना, फरमाया और डायरैक्ट मेरे सामने पेश किया जाएगा। अल्लाह अकबर। अल्लाह सानू तौफीक अता फरमाए। ओ जो नाम नबी दा सुन कर ते नहीं दरूद पहुँचांदे, मलक नूरानी हक उन्हां दे दुआ फरमांदे। रब ना बख्शे जन्नत तैनू ते ना तू रहमत पावे, जन्नत होया हराम बखीला तू क्यों कर जन्नत जावे। ते नाम नबी दा सुन कर मोमिन, आ सारे मोमिन जेड़े बैठे हो, मोमिन हो ना भाई, वो है वो कि कोई ना, होर किसी गल शक हो सकता है, ईमान ही तो शक कोई नहीं ना, ईमानदार है ना असी सारे। तो फिर ज़रा पढ़ लो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नाम नबी दा सुन कर मोमिन ते जो दरूद पहुँचावन, सुन दरूद नूरानी मलका ते बहुत खुशी विच आवन। ते अल्लाह बख्शे जन्नत तैनू, अल्लाह बख्शे जन्नत तैनू ते नाल रसूल इलाही दुआ मंजूर नूरानी मलका विच दरबार इलाही। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जेड़ा बंदा जुमे वाले दिन मेरे ते दरूद पढ़दा है ओदा दरूद मेरे सामने पेश किया जाएगा। एक होर मकाम ते आपने फरमाया जिन्ना कोई जुमे वाले दिन मेरे ते दरूद बहुता पढ़ेगा, फरमाया ओना वो बंदा मेरे करीब ज़्यादा होवेगा। अल्लाह अकबर। हुण जुमा छड्डण वालियां दा अंजाम ना थोड़ा जिहा दस दियां। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा जुमे वास्ते वक्त नाल नहीं आउंदा ना, पहला तो ये सुन लो, आपने फरमाया कि अल्लाह जुल जलाल वल इकराम दे फरिश्ते भी मस्जिद दे इर्द गिर्द खड़े होंदे ने जुमे तो पहले। जेड़ा बंदा पहले नंबर ते आउंदा है ओदे वास्ते ऊँट दी कुर्बानी दा सवाब लिखदे ने, फिर दूसरे ते आउंदा है गाय दी कुर्बानी, तीसरे ते आउंदा है लेले दी कुर्बानी, चौथे ते आउंदा है मुर्गी दी कुर्बानी, पंजवें ते आउंदा है ते अंडे दी कुर्बानी दा सवाब देंदे ने, लिख लैंदे ने। फरमाया फिर जदों अजान शुरू हो जाती है फरिश्ते आके ते नमाजियां विच बह जाते ने। रहमान मस्जिद वालिओ एवें आंदे हो साडे जुमे च रौनक बड़ी है, रौनक बड़ी है, तुहाडा की कमाल है, तुहाडे नाल ते फरिश्ते बैठे ने। अल्लाह अकबर। फरमाया जुमे दे अंदर फरिश्ते शामिल हो जाते ने और जदों खुतबा शुरू हो जाता है तो वो अपना जो सवाब की डायरी है ना उन्होंने हाथ विच वो बंद करके ते वो भी खुतबा सुनना शुरू कर देंगे। और मेरे सोने नबी ने फरमाया जेड़ा फिर उस तो बाद आउंदा है खुतबा शुरू होने तो बाद
وہ نماز جمعہ دے ثواب تو محروم رہ جاندہ ہے، اللہ انہوں پھر زور دی نماز دا ثواب دیندہ ہے۔ اور ایک اور حدیث مصنف ابن ابی شیبہ دی، فرمایا جیڑا بندہ امام نال رلدا ہے دوسری رکعت وچ، ایک رکعت امام صاحب نے پڑھا لئیے، یہ دوسری رکعت دی سورت فاتحہ دے وچ رلیا ہے، اونے تے جماعت نال نماز پا لئی، سلام ایک پاسے نو جدو امام صاحب پھیر دے نے اے اٹھ کے تے اپنی پہلی ایک رکعت ادا کر لوے، اے دی جمعے دی نماز ہو گئی۔ تے فرمایا جیڑا بندہ دوسری رکعت دی سورہ فاتحہ تو اور رکوع تو بعد امام صاحب دے نال رلدا ہے، تے فرمایا انہوں سلام پھیرن تو بعد دو نہیں، انہوں جمعے دی نماز نہیں، انہوں زور دیاں 4 رکعتاں پڑھنیاں پین گیاں۔ یہ مصنف ابن ابی شیبہ دی حدیث ہے، صحیح حدیث ہے کہ اگر او امام نہ رلدا ہے رکوع تو بعد دوسری رکعت فاتحہ بھی پڑھ لئی، سورت بھی پڑھ لئی، امام صاحب رکوع چلے گئے، او دو بندہ رلیا ہے، تے پھر جدو امام صاحب ایک پاسے رو سلام پھیر لیں، پھر اٹھ کے انہوں ظہر دی نماز دیاں 4 رکعتاں پڑھنیاں پین گی۔ اللہ اکبر۔ فرمایا جیڑے جمعہ پڑھن واسطے نہیں ہوندے اوہی وعید جیڑی عام نماز واسطے سنائی۔ فرمایا میرا دل کردا ہے کہ میں کسے اور بندے نو اپنے مسلے تے امام بنا کے کھڑا کر دیاں تے آپ اونا لوکاں دے گھراں وچ جاواں جڑے جمعے نہیں پڑھ دے۔ فرمایا میں اونا دے گھراں نو اگ لا دیاں۔ پھر فرمایا جیڑے لوگ جمعہ نہیں پڑھ دے جان بوجھ کے جمعہ چھڑ دیندے نے، میرے سونے نبی نے فرمایا اونا دے دلاں تے سیاہ نقطے لگنے شروع ہو جاندے نے بغیر عذر تو۔ جیڑا بندہ 3 جمعے چھڑ دیندا ہے اللہ او دے دل تے منافقت دی مور لا دیندا ہے۔ اور ایک حدیث چاہتا ہے کہ سونے نبی نے فرمایا او غافلاں وچوں لکھیا جاندا ہے، جڑا جان کے 3 جمعے چھڑے غافلاں وچ لکھیا جاندا ہے۔ اور 4 دھراں ایسیاں نے کہ جنہ تے جمعہ فرض نہیں، 4 دھراں ایسیاں نے جنہ تے جمعہ فرض اگر او پڑھ دے نے تے او نفلی ہے، اللہ انہاں نو ثواب دے گا، لیکن انہاں تے فرض نہیں۔ کون کون؟ میرے پاک پیغمبر نے فرمایا پہلے نمبر تے نابالغ بچے تے جمعہ فرض نہیں، دوسرے نمبر تے مریض تے جمعہ فرض نہیں، بیمار تے، تیسرے نمبر تے فرمایا میرے سونے نبی نے کہ غلام تے جمعہ فرض نہیں، کسے دا غلام ہے وہ جمعہ اگر او دا مالک سخت ہے انہوں نہیں پڑھن دیندہ، فرمایا نہ پڑھے او تے جمعہ فرض نہیں۔ تے چوتھے نمبر تے فرمایا عورت تے جمعہ فرض نہیں، کدے تے ویکھ لو کہ جنہ تے فرض نہیں وہ بہتا ٹائم نال ہوندیاں نے، تے جنہ تے فرض ہے وہ نخرے کر دے نے جی ان جماعت کھلون دا ٹائم ہو لوے پھر جاواں گے۔ اللہ اکبر۔ تو ایتھوں اے نہ سمجھن ساڑیاں ماما ساڑیاں پہنا لو جی سانو جمعہ پڑھن تو روکیا جا رہا ہے، روکیا نہیں جا رہا، اگر فرض نہیں تسی پھر بھی ہوندیاں ہو تے اللہ تو انہوں نفل دا ثواب ضرور عطا فرمائے گا، اللہ ثواب تو محروم نہیں رکھے گا۔ اللہ ذوالجلال والاکرام سانو سمجھن دی توفیق عطا فرمائے، اس دن دی عظمت فضیلت اپنے سینے دے اندر سمیٹ کے اللہ رکھن دی توفیق عطا فرمائے، پھر اللہ سانو تے عمل پیرا ہون دی بھی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔